صلی علی اقبال محمد صلی علی حال احوال محمد صلی علی قال اقوال محمد صلی علی نور انوار محمد صلی علی اسحار اصحاب محمد صلی علی آل ازواج محمد صلی علی مزاج محمد معراج محمد اللہم صلی علی محمد نظم محمد وعظم محمد ورسم محمد اسم محمد وجسم محمد عصب محمد نصب محمد قصد جسد بلد جلد ولد محمد اللہم صلی علی محمد جبین محمد امین محمد عظیم محمد کریم محمد اکرم اکمل اجمل انور اجدر اکبر ازہر اسد محمد اللہم صلی علی محمد وعلا آل محمد صلی علی حالت محمد وقالت محمد عدالت محمد ادارت محمد سدارت محمد اقامت دیانت ولایت عنایت ہدایت شرافت محمد اللہم صلی علی محمد لیاقت امامت ولایت عنایت ہدایت کفالت کفایت محمد اللہم صلی علی محمد وعلا سبحان اللہ آل محمد وبارک وسلم ثم صلی علیہ قابل صد احترام عزیزان گرامی قدر دوستوں بزرگوں بھائیوں محض مسلم مخلص موحد ساتھیوں السلام علیکم وعلیکم السلام اللہ جل جلالہ دا بے انتہا بار شکر جس ذات حکیم عظیم کریم نے محض اپنی توفیق عنایت ہدایت ماتحت اساں تساں مسلمانوں چند گھڑیاں واسطے مل بیٹھن دی توفیق عطا فرمائی دنیا دا اے جہان اوکھا یا سوکھا گزارن تو بعد اللہ نے ساری کائنات واسطے ایک دن مقرر کیتا ہے اپنے نال ملاقات کرنا ماشاءاللہ توجہ ہے جی ہاں تھکے تا نہیں جی 2-4 منٹ لا لیں جی ہاں اجازت ہے جی ہاں جنہ دا ہے دل او آکو سبحان اللہ جنہ دا دل نہیں او آکو جزاک اللہ سارے سبحان اللہ جی ہاں آکو ماشاءاللہ ماشاءاللہ ایکو دن اللہ پاک نے حشر دا مقرر فرما دیتا ہے کان مقدارہ 50,000 سنہ او ایکو دن دنیا دے 50,000 سال دے برابر ہو رہا ہے اللہ اسے ایک دن وچ توڑا ساڑا حساب کتاب بھی ہو رہا ہے توڑا ساڑا نتیجہ بھی ظاہر ہو رہا ہے توڑی اور ساڑی ہار اور جیت دا اعلان بھی ہو رہا ہے توڑی اور ساڑی ناکامی اور کامیابی دا اعلان بھی اسے دن ہو رہا ہے رب نال ملاقات بھی اسے دن ہو رہی ہے پل صراط تو بھی اسے دن گزر رہا ہے اور نام اعمال کھپے ہاتھ یا سچے ہاتھ بھی اسے دن مل رہا ہے اور اللہ دے دربار دے اندر انسان دی تے رب دی ملاقات اور فیصلے دا بھی وہی کو دن ہو رہا ہے اس واسطے سب تو مشکل ترین مرحلہ ہو رہا ہے وہ قیامت والا دن جس وچ اساں تساں جا کے اللہ دے حضور اللہ دی عدالت وچ پیش ہونا ہے اور پیش ہون والا انسان اتھے ون کے 2 قسم دے مجرم سنگین مجرم ہونے جنہ دا جرم اتنا بھاری ہونا ہے کہ جنہ دے حق وچ کچھ سفارش بھی قبول نہیں
نہیں ہونی، جنہ دی نجات اور چھٹکارے دا بھی کوئی راستہ نہیں ہونا۔ او دو قسم دے مجرم ہونے جڑے دن قیامت دے اللہ دی عدالت جب پھسے کھڑے ہو سن۔ ایک مجرم ہو سی اللہ دا حق مارن والا، دوسرا مجرم ہو سی اللہ دی مخلوق دا حق مارن والا۔ جس اللہ دا حق ادا کیتا اوہی انہاں پوڑیاں تے کامیاب ہے، جس اللہ دی مخلوق دا حق ادا کیتا اس دن اوہی کامیاب ہے۔ جس بندے کولو اے دو جرم ہو گئے، اللہ دا حق ماریا یا اللہ دی مخلوق دا حق غصب کیتا ہے اور لٹے کھاتا ہے، عزم کیتا ہے، پچایا ہے اور اسے رنگ مر گیا ہے۔ دنیا تے معافی تلافی نہیں ہو سکی، لین دین حساب کتاب معاملہ کلیئر نہیں ہو سکیا۔ دن قیامت اے بندہ اٹھ سی تے کفے افسوس دا مل سکتا ہے، مگر اس دن اللہ دی عدالت نجات حاصل نہیں سکتا۔ جاگ دے پائے ہو جی ہاں، اس واسطے دنیا دی زندگی وچ انہاں دو چیزاں سے غور کرو کہ آیا اساں اللہ دے مجرم ہاں یا اللہ دی مخلوق دے مجرم ہاں۔ سب تو بڑا مجرم اللہ دے ہاں او ہونا ہے جس نے شرک کیتا ہے، اور دوے نمبر تے سب تو بڑا مجرم او ہونا ہے جس نے اللہ دی مخلوق دا حق مار کے تے کھا کے پچا کے مر گیا۔ اور دنیا تے معاملہ کلیئر نہیں ہویا۔ اے دو بندے دن قیامت دے کسے حال اچ بخشیون دے قابل کوئی نہیں ہوئے۔ اللہ نے پہلا حق بیان کیتا ہے اپنا، کہ بیان کیتا ہے پہلا حق اللہ نے اپنا بیان کیتا ہے۔ وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا اللہ پاک نے فیصلہ فرما چھوڑیا کہ او بندہ اے میرا فیصلہ اے میری قضائی جڑی میں کرن لگا، اس تو کے پیچھے ملن تے نسن دی گنجائش کوئی نہیں۔ دنیا دے جہان اسے میرے قانون دے مطابق تیرا جیونا ہوئے، اسے میرے قانون دے مطابق تیرا مرنا ہوئے، اسے میرے قانون دے مطابق تیری زندگی دا اوڑنا بچھونا ہوئے۔ اس سے کدے غفلت نہ کری، اس دی اندر کدے سستی دا مظاہرہ نہ کری۔ او پہلا فیصلہ تے پہلی قضا اللہ نے کڑی کی تھی۔ اللہ فرماتا ہے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ۔ عبادت نہ کری کسے سے، عبادت نہ کری کسے نبی، عبادت نہ کری کسے ولی، عبادت نہ کری کسے پیر دی، جڑی شاید نہ عبادت ہوئے او میرے نام دی کری، جڑی شاید نہ عبادت ہوئے او میرے پاسے منسوب کری۔ یہ نظر عبادت تا میری دیوی، یہ نیاز عبادت تا میری دیوی، یہ سجدہ عبادت تا میرا کری، یہ رکوع عبادت تا میرا کری، یہ طواف کرنا عبادت تا میرا نام کری، یہ حج کرنا عبادت سبحان اللہ۔ جی ہاں، جی ہاں، مگر تو سب پہ سوتے ہو نہیں جی جاگتے ہیں، سوتے ہو بندے رو سنو دا فائدہ کوئی نہیں۔ تو سن جاگتے رہو تو انشاءاللہ میں ایک بڑی سپیڈ نال تو دو چیزیں سمجھا دیں، تھوڑا ٹائم بھی بچ بچے تو مسئلہ بھی پورا ہو جائے، سمجھ آوے گی۔ وَقَضَى رَبُّكَ، یہ تیرے رب دا فیصلہ ہے، تیرے مربی دا فیصلہ ہے، تیرے موسم دا فیصلہ ہے، تیرے پروردگار دا فیصلہ ہے، او تینوں پیدا کرن والے رب دا فیصلہ ہے، او تینوں
قسمت بناون والے رب دا فیصلہ ہے او تیریاں لوڑاں تے ضرورتاں پوریاں کرن والا رب کا سبحان اللہ وقضا رب کا یہ تیرے پروردگار دا فیصلہ ہے رپیٹ لے گی کو ساری تھوڑی جی کم کر دے توجہ ہے بھائی آواز تھوڑی موٹی کر کے ماسٹر 1-2 نمبر اور کھول دے جاگ دے پہو آنکھو سبحان اللہ وَقَضَا رَبُّكَ تیرے رب دا فیصلہ ایک اسے بادشاہ دا فیصلہ نہیں کہ دے ترمیم ہو ایک اسے جج دا فیصلہ نہیں کہ دے وچ ترمیم ہو منگے اے اسمبلی وچوں پاس ہو کے نہیں آیا کہ 26ویں ترمیم اے 25ویں ترمیم اے فلانی ترمیم اللہ فرماتا ہے جس دن تو میں فیصلہ لاگو کر رہا قیامت دی صبح توڑی میرا فیصلہ ایو رونا ہے جہان بدل ونجے انسان بھی بدل ونجے مکان بھی بدل ونجے جہان بھی بدل ونجے ساری کائنات دا نظام اتے تلے تہبالا تھی ونجے مگر میرا فیصلہ ہی کو میری قضا ہی ہے کہ میرے علاوہ نہ کری عبادت کسے سے نہ دی ورنہ مارے ہمیں سے اے حق میں اپنا بنایا سجدہ کرنا اے حق میں اپنا بنایا تعریفہ کرامنیاں اے حق میں اپنا بنایا ثنا کر میری حمد کر میرا ذکر کر میرا شکر کر اے متھا میں بنایا ہے میرے سامنے جھکا اللہ واہ اے متھا بناونا لگا اللہ یہ سارے اندہ یقین ہے جی ہاں زبان کہیں دیتی اللہ جی زبان میں تالا لا دے وے تے کھولانی نہ دے وے بے شک ہے کھولانا لا نہیں سارے جہان دے دربار چٹ چٹ کے مرون مگر اللہ دی بند کی ہوئی زبان کا نام تک کوئی فرد کھول نہیں سکتا اللہ فرماتا ہے چونکہ سارے نظام میں اپنی موٹے چ رکھ دیتے ہیں میں اپنے قبضے وچ رکھ دیتے ہیں اتھے نہ تیرا اختیار چلتا ہے نہ تیرے باپ کا اختیار چلتا ہے نہ کسے موئے نہ کسے زندہ دا سارے اختیار مرنے پوسن للہ ملک السماوات والارض سبحان اللہ وَلِلَّهِ مُلْكُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ زمین آسمان دا اختیار تے ملک سارے دا ملک او تے کولے اور کسے کولو نہیں اللہ دے ملک بھی میرا تے اقتدار بھی میرا زمین بھی میری تے اختیار بھی میرا آسمان بھی میرا تے اختیار بھی میرا جہان بھی میرا تے اختیار بھی میرا انسان بھی میرا تے مرضی بھی میری ہاں تخلیق بھی میری تے قانون بھی میرا ہاں بندے بھی میرے تے قضا بھی میری اللہ کیڑی قضا کیتی ہے اللہ فرماتا ہے میری قضا میں قضا ربک اللہ تعبدوا الا ایاہ مردہ مرونی عبادت سوا میرے کسے دے نہ کری نبی کریم کے فرمان دیں اللہ دے پاک پیغمبر فرمان دیں لا تشرک باللہ شیئا ان قتلتا او حرکتا او سلبتا نبی کریم فرمان دیں اللہ تو علاوہ اور کسی سے عبادت نہ کری اللہ دی عبادت جور کسی نو شریک نہ کری لا تشرک باللہ شیئا مکھی دے سر دے برابر مکھی دے پر دے برابر کسی نو شریک نہ کری اگر تینو قتل کر دیتا ونجے تا قتل ہو ونجی مگر اللہ دا حق نہ ماری اگر تینو پھانسی لگا دیتا جاوے پھانسی دے پھندے تے چڑھ کے شہید ہو ونجی مگر میرا حق کسی ہور نہ دے اگر تینو بٹھی وچ پا دے اگ بلدی پئیے بھامبڑ پھڑک دے پائیں مائی نو گھن کے نو دی چھاتی نال بچہ دودھ پیدا پیا جنے ویلے بادشاہ نے ویکھیں کہ انج بندے پیچھا نہیں پہ ہٹ دے
انہاں واسطے بڑیاں بڑیاں خندقاں بنا کے اگ لا دیو اور اس اگ دے اندر انہاں بندیاں نو پکڑ کے سٹنا شروع کر دیو جڑے ویلے انہاں نو سٹ دے پائیں اس اگ دے اندر سڑ دے پائیں جڑا بندہ بھی ویندا خوشی نال چھالاں پیا ماردا ہے تے نال آدا لا الہ الا اللہ لا الہ الا اللہ خوشی نال جانا قربان کر رہے ہیں اگ سلگدی تے بھڑکدی تے چمکدی مگ دیاں اپنی جانا جوکھا وچ پا کے شہید ہوندے ویندن مگر پیچھے ہٹنا کوئی نہیں بادشاہ نو کسے کان نے چاکھے جے سارے مر گئے ساری عوام مر گئی تے بادشاہ کیڑی شے دا بادشاہی تو ہوندی ہے بندیاں دے اتے حکمرانی ہوئے جے بندہ ہی کوئی نہیں توجہ ہے جی ہاں موحد سارے مر گئے تے باقی بچ گئے لا یاقلون اکثر ہم لا یاقلون باقی بچے کھر کے انہاں دا حاکم تے بادشاہ بن سے انسان بن بندے دا پھل بن انہاں سارے قتل نہ کر مار نہیں انہاں نو ڈرا دھمکا کے اس تو ہٹا انہاں تے رو بھی پا دا اس وقت کے کرا آکھے کوئی ایک مائی لبھو جڑی ہوئے توحید منن والی اللہ دا حق تسلیم کرن والی او دا کوئی معصوم بچہ ہوئے او دے سامنے کھس کے سٹو نہ بٹھی وچ تے او کلمہ چھوڑ دے سی توحید چھوڑ دے سی سارے لوگ آکھن اس چھوڑ دیتا ہے تے افہاں کیوں نہ چھوڑا انہوں ویگ کے سارے لوگ ڈر ویسے تے پیچھے ہٹ ویسے بادشاہ نو تجویز دیتی گئی تے ایک عورت نو لب کے کھیلنا ہے او دا بچہ جمع ہویا ہے دودھ ماں دا پیندہ پہ ہے تے او بھی آدھی آدھی لا الہ الا اللہ لا الہ الا اللہ جڑے ویلے مائی نو بٹھی دے سامنے کھڑا کیتا نے اس ویلے آنکھن لگے نو مائی خیال کر اے ہوڑیاں تیرے پتر نونم بادشاہ دے چریندیاں کریندیاں نے آگے تیرے ہاتھی چو کھاس کے تے آگے جپا دے ہونے اس ماتے اپنی جان بھی بچا لے اپنے پتر دی جان بھی بچا لے اس کا جان دیوانا لکھوڑے جان دیوان والا رحمانی ای جوان بھی دیوان والا رحمانی اگر رحمان نال ایمان رہ گیا تا جان بھی رہ گئی ای جوان بھی رہ گیا ای جہان بھی رہ گیا یہ ایمان مکونی نہ جوان دی لوڑے نہ جہان دی لوڑے نہ منو اپنی جان دی لوڑے اس وقت ساریاں لوڑا ایتھے مکوین دیا نے یہ ایمان دل جو ہوئے تھے سب کچھ محفوظ ہے یہ ایمان دل وچ کوئی نہیں اللہ دا حق سا مار دیتے ہیں تاسا دنیا تے بھی تباہ برباد ہو وجنا ہے آخرت میدان وچ بھی رب دے سامنے اسا ملاقات دے قابل نہیں رہنا جدو اللہ دا حق مارے آونے اس وقت مائی آنکھ لگی میرے کلو امید نہ رکھو میں تا اپنے اللہ نال ایمان پکا رکھے ہوئے میرا یقینی لا تعبدو الا نہیں عبادت کرنی مگر اسے کلے دی نہیں سر و پکار کرنی مگر اسے کلے دی سجدے اسے کلے دے صدقے اسے کلے دے ذکر اسے کلے دے شکر اسے کلے دے حمد اس کلے دے ثنا اس کلے دے رضا اس کلے دے حیا اس کلے دا وفا اس کلے دا اس وقت لکات ملاقات بھی اس کلے دی اس وقت میرے کل امید نہ رکھو انہاں کے بادشاہ مائی تا ڈردی نہیں اس مائی نو تا اپنے پتر دا خطرہ بھی کوئی نہیں او ساکے ایویں ڈٹی ہوئی ایک واری چھکو تا سائی چھاتی نال جڑا دا لخت جگر لگا ہویا ہے ماں سارے جہان نو چھت چھوڑ دے وے مگر اپنے پتر تے لال نو کدے چھڑے دی نہیں ہوندی ایک واری جڑا چھاتی نالوں جدا کر کے پٹھی دے سامنے لے وال پچھو آخر پھر ملنے اس اپنے اکھاں دے سامنے پتر نو تڑپدا تا نہیں ویکھ سکدی سڑدا تے جلدا تے مردا تا نہیں ویکھ سکدی جڑے ویلے انہاں نے انج کیتا ہے اس ویلے بچے نو سامنے بٹھی دے کر کے آندے نو بی بی ہن دس تیرا کے خیال اس لے آنکھ لگی میں ہن بھی اسے کرتے قائم لا تعبدو الا عبادت
عبادت میں اور کسے دی کرنی کوئی نہیں ایو جے میرے لکھاں پتر جوان پٹھیاں وچ سڑ کے مر ونجن مگر توحید دا سودا میں نہیں کرنا ایمان دا سودا میں کسے منڈی وچ ایمان گم گیا تے ایمینو موڑ کے لبدا کوئی نہیں یہ پتر سڑ گیا تے اللہ اے نال دا کوئی ہور دے سی اللہ کا دے رے اچھا ولنا کھے پائی تا پکیے بادشاہ نے جلدی کرو ساتھ دے وہ اندر جن ویلے پتر دے روڑ دیا آوازاں سے پتر روسی تے چیختی تے سڑسی تے جلسی تے بلسی اس لئے دے دل نو ٹھیس لگڑیے یہ دے دل نو چوٹ لگڑیے تے والے سے کلمہ چھوڑ دے انہیں تے ساڑی منشا پوری ہو وجڑی جڑے ویلے او دے بچے نو چھاتی نالو جدا کر کے اس پٹھی آگ دی تے خندق دے اندر نہ پائے وہ جیوے اندر گئے اللہ نار نو گلزار بنا دیتا اللہ نے نار نو گلزار بنا دیتا ہے اللہ نے نار نو باغ و بہار بنا دیتا ہے اللہ نے نار نو دی انتظار کرا بنا دیتا ہے اور نار نہیں انتظار گائے اور نار نہیں باغ و بہارے اور نار نہیں بالکل گلزارے یہ میرے بچہ اندر ویندے تے ماں باہر رہ گئی ہے پتر آگ میں ٹر گیا ہے اور نہ سمجھا جو پتر دا مر گیا کھپ گیا مک گیا یہ ہونیا پھری تے ہونیا پھری اللہ فرماتا ہے اساں کے کیتا وارا باتنا علا قلبہا اللہ فرماتا ہے اساں اج کیتا اس موحدہ عورت دا توحید پرست عورت دا دل اپنی رحمت علی ہتھاں وچ قابو کر لیا اساں دے دل نو ہلن نہیں دیتا او دے قدماں وچ اساں ڈگمگاہٹ نہیں آون دیتی نہ او دے پیر ہلن نہ او دا جسم ہلے اوتھے پکی پیٹی ہو کے کھلو گئی اساں دے دل نو مٹھی وچ بند چا کیتا ہے آخر کار اللہ فرماندا ہے اس ماں دی تسلی واسطے میں چھوٹے شیر خار بچے نو اپنی قدرت نال بلوا چھوڑیا اپنی قدرت نال بلوا چھوڑیا ماں بار پریشانی پتر اندر بٹھی دے اندر کلا پریشان جھولے وچ بیٹھا ہے اس ویلے ماں نو اس بچے نے آواز دیتی اللہ نے بولن دی انہوں توفیق دیتی تھی اللہ قدرت نال اونج بلوایا جیوے ترائے دل دے گود وچ جھولے جھولن والے ماں دی چھاتی نال لگ کے دودھ پیون والے عیسیٰ بیٹے مریم نو بلوایا ایویں اس بچے نو بھی اللہ نے قدرت دیتی طاقت دیتی گویائی دی او بول پیا بولیا تے مانو آدھے تو درا ماندر کے نارست گلزار خلیل منتوں احسان برما کر دیا رب جلیل درا ماندر کے من ایجا خوشاں گرچہ ظاہر میاں آتشاں او بچہ اندر ویندہ ہے بجائے رومن دے بجائے چلاون تے چیخن دے جو میں نو بٹ بٹھی دی اگ کھا گئی مکا گئی ساڑ گئی بال گئی نانا انج گلہ نہیں کریں دا بلکہ وچوں آواز دے کے اپنی مانو آدھے تو درا مادر کے اینارست گلزار خلیل منتوں احسان برما کر دیا رب جلیل اماں باہر نہ کھلو اندر اللہ نے میرے نال معاملہ انج کیتا ہے جی میں اپنے خلیل ابراہیم نال کیتا اللہ نے میں نو اگ تو بچا کے اس نار نو گلزار چا بنایا ہے گر ایمان پیدا ہو ابراہیم جیسا گر ایمان پیدا ہو ابراہیم جیسا آج بھی آگ کر سکتی ہے انداز گلستان پیدا اگر خیرات ابراہیم علیہ السلام
توحید اللہ کیتا ابراہیم جیسا اج بھی پیدا تھی ونے اللہ فرماتا ہے میرے واسطے اس بھانو نار نو گلزار بناونا اج بھی مشکل کوئی نہیں جس بندے غیرت رکھی ابراہیم آلی سبحان اللہ ابراہیم دی کیڑی غیرت ہے سکے پیو نو آدھا انی اراک و قومک فی ضلال مبین اے میرا باپ تو بھی گمراہی تیری قوم بھی گمراہی چونکہ تساں اللہ دا حق مارے ہوئے عبادت کرنا اللہ دا حق کے تے تساں بت اپنے ہتھاں نال بنا دے ہو شکنا آپ بنا دے ہو موڈے تے جا کے بازاراں وچ آپ بن کے بیچ دے ہو تواڈے بتاں وچ ویکھن دی طاقت کوئی نہیں بولن دی طاقت کوئی نہیں چلن دی طاقت کوئی نہیں نفع نقصان دی طاقت کوئی نہیں لیکن تساں نہ دے کے ون کے سر نوائی کھڑے ہوندے ہو تساں ون کیوں نہ دے کے نذرانے دے دے ہو مٹھائیاں دے ڈبے ون کے رکھیں دے ہو بکرے دوروں لے ویندے اوتھے ون کے ذبح کریں دے ہو اے میرا بابا سچی گلے وے تو بھی گمراہ ہے تیری قوم ساری گمراہ ہے سچی گلے میرا بابا جنہوں تو سڑ مرے لا یسمع ولا یبصر ولا یغنی عنک شیئا وچ کوئی کسی قسم کی طاقت کوئی نہیں یہ بالکل بے جان پتھر تے مورتی ہے نہیں نہ نفع دے نتھوں مالک نہ نقصان دے مالک ابراہیم علیہ السلام اپنی قوم نو بھی آدھا کھلائیں باپ نو بھی آدھا کھلائیں یہ توڑا تا ساڑا مذہب نہیں پیارا توڑا مذہب قبروں دی پوجائے میرا مذہب رب دی پوجائے میں سنگا خدا دا پجاریاں تو سنیا دے جہان دے اندر اینا پتھران دے پجاریاں او میری قوم والے سن لو اینا براؤ انکم ومما تعبدون من دون وبدا بيننا وبينكم العداوة والبغضاء أبدا حتى تؤمنوا بالله وحده او میری قوم لو إنا براء منكم میرا مشرکہ نال واسطہ کوئی نہیں میرا انہاں نال رشتہ کوئی نہیں میرا تعلق نہیں سچا باپ ہے لیکن کوئی تعلق نہیں سچے برادری والے میرے قرب و جوار آلن مگر میرا انہاں نال کوئی لاگا دے گا کوئی نہیں میرا رشتہ تے تعلق کوئی نہیں میں انہاں کلو بریاں اور میرے کلو بریاں کفرنا تساں چھک دے ہو میں انہاں دا منکرہ میں انہاں نو خدا نہیں منیندہ میں انہاں نو کرنیاں والا نہیں منیندہ میں نہیں منیندہ جو انہاں دے ہاتھ وچ نقصان ہے میں نہیں منیندہ انہاں دے ہاتھ وچ فائدہ ہے فائدہ آوے تا اللہ والو نقصان آوے تا اللہ والو برکت آوے تا اللہ والو زندگی آوے تا اللہ والو جے موت آوے مرے ہوئے نو کوئی جوا سکتا ہے بے شک کوئی مرد ہے تا اپنی آئی نہ یہ کوئی جیندہ پہ ہے تا اپنی زندگی نہ اس کسی دا دخل کوئی نہیں یہ بندیاں دے واسے چوے ہاں ایک دوے نہیں موت حیات دے مالک ہوئے نہ یا نفع نقصان دے کوئی بندہ کسی بندے نو جیون دے ویا آج تا چٹے کپڑے کہے دے ویک لوے دے برداشت نہیں ہوتا اتنی حسد ہے اتنی جلن پیدا ہو چکی ہے تا والد دے ہاتھ کو اختیار ہو رہا تکے کرے توجہ ہے جی ہاں پہلا حق کے عبادت کس دی کرنی اللہ دی والدوہ حق کے بندے دا حق نہیں اللہ دے پاک پیغمبر نے اس تے بڑی تنبیہ کی تھی بڑی باری اور اللہ دے پاک پیغمبر نے ایسا جملہ بولیا کہ تمام صحابہ کرام چکنے ہو گئے ہوشیار ہو گئے کہ یار یہ کیا معاملہ ہے اللہ أفضل
أفضل من درجة الصيام والصدقة والصلاة اللہ دے پیغمبر نے فرمایا خبردار لوگو آؤ میں تانوں دساں تہاڈی نماز تو بھی زیادہ معاملہ اہم ہے تہاڈے صدقے خیرات تو بھی معاملہ بڑا اہم ہے تہاڈی زکاتاں دتیاں ہوئیاں تو بھی معاملہ بڑا اہم تے ضروری ہے صحابہ کرام آکھے یا رسول اللہ او کیڑا معاملہ ہے جڑا اتنا بڑا اہم تے ضروری ہو گیا ہے نماز تو بھی زیادہ ضروری ہے روزے تو بھی زیادہ ضروری ہے صدقے خیرات تو بھی زیادہ ضروری ہے اللہ نے پیغمبر نے فرمایا آؤ میں تو نو دساں اصلاح ذات البین وفساد ذات البین ہی الحالکہ او کما قال النبی صلی اللہ علیہ وسلم نبی کریم نے فرمایا جڑا تہاڈا آپس دا معاملہ ہوندا ہے آپا دا اٹھنا بیٹھنا بولنا کھانا پینا تعلق رشتہ یہ آپا دے اندر شراکت داری یہ آپا دے اندر لین دین تے معاملات یہ جڑی کریں دے اگر یہ ٹھیک ہی تے سارا معاملہ دن قیامت دے سویر وجنا ہے اگر اللہ دے حق وچ مجرم بن کے گئے ہو نماز دے اندر کمی آ گئی ہے روزے دے اندر کمی آ گئی ہے حج وچ کمی آ گئی ہے گل کرنے کم و بیشی ہو گئی ہے بول چال کوئی اونچ نیچ ہو گئے ہیں اللہ پاک چونکہ غفور الرحیم ہے اللہ نہ اتنا رحیم ہے جے توڑے کلو خلقی تھی وہی بندہ جڑے ویلے وضو کرن واسطے آندا ہے وضو کرن واسطے جڑے آسان بندہ دھوندا ہے اس آسان دھون نال دے گناہ وی نال دھوئے ویندے اللہ دے گناہاں نو وی نال مٹا دیندا ہے اللہ فرماتا ان الحسنات یذہبن السیئات نیکی بندہ چا کرے تے میں اللہ خوش ہو دی نیکی دے بدلے گناہ مٹا دینا مگر نبی کریم فرماتے ہیں اگر کسی بندے نے حق مارے آئے کسی دی زمین سے قبضہ کیتا تے بندہ عمرے تے ٹور پہ بندہ حج تے ٹر پیا بندہ ٹوپی لا کے مسجد چا گئے اپنے قد تو وڈی تسبیح چا کے آ گئے مسواک کرنے ٹر کے آ گئے لوگ آکے بڑا حاجی صاحب آندا پہ بڑا نمازی صاحب آندا پہ بڑا شریف تے بھلے مانے بندہ ہے اللہ نے پیغمبر فرماتے ہیں یہ کسی دا حق مارے ہوئی ول نمازاں پڑھے تے حق معاف نہیں ہونا بیت اللہ دا حج کرے تے حق معاف نہیں ہونا زکاتاں دیویں تے حق معاف نہیں ہونا ساری دنیا نو صدقے خیراتاں دیویں تے حق معاف نہیں ہونا او جے کوئی حقدار دا حق واپس نہ دیویں او حق نیکیاں کرن نال کدے ادا نہیں ہو سکدا یہ بند اللہ دا معاملہ ہے اللہ تیرے گناہ نو کسے نیکی نال دھو چھوڑدا ہوندا ہے لیکن میں بندے دا حق ماریا او نیکیاں کرن نال وی تیرا گناہ دھلنا کوئی نہیں تیرے متھے ٹکا تے دبا تے داغ لگ گئی رہنا ہے اس وقت نبی کریم نے فرمایا آخر شمر من الارض جڑا بندہ کسی بندے دی زمین ایک گٹھ زمین تے قبضہ چا کرے نبی کریم فرماتے ہیں تم وکہو من سبع ارضین اللہ کے نبی نے فرمایا دن قیامت دے اللہ نے 7 طبق دیاں زمیناں کٹھیاں کر کے اس بندے دے سر تے چا رکھیاں ایک گٹھ دے بدلے دے اندر یا جٹ بندے سمجھو جی میں تو سب بننا بنے دے آؤ زمیناں دی جڑی حد نہ کھیڑ دے